بڑا سیانا سی کاں، پر ہنس نہیں بن سکیا۔ چھلدا رہیا اوہ ڈھوراں دیاں چڈیاں نوں۔ گدوں ریس کی کرنی گھوڑیاں دی، کدے گھوڑیاں پھڑن نہ گڈیاں نوں۔ پراں والیاں نال پرواز کریے، آؤندی ریت رڈیاں تے ڈڈیاں نوں۔ شیر بنن دی ریجھ اے گدڑاں نوں، قصور مندا، پیندے نیں لتر کوڑیاں کاڈھاں کڈھیاں نوں۔ جیویں چاہونا ایں کری جاونا ایں، سانوں مفت وچ یار بدنام نہ کر۔ گل راز دی جان دے رمز والے، مخفی بات ای جھلیا عام نہ کر۔ جیہڑا چھوڑ گیا، مکھ موڑ گیا، انتظار اوہدی صبح شام نہ کر۔ قصور وند اس قابو نہیں آونا، گھوڑا نفس دا بے لگام نہ کر۔ واہ واہ۔ اصلی گل اے کردار دی، گفتار دی نہیں۔ میاں ایویں کہانیاں کوڑیاں نہ پا۔ تیرے روپ سنوپ نوں کسے ویکھنا نہیں، آ چولے تسبیحاں تے بھاویں ہتھ چوڑیاں پا۔ جیہڑی نیت اے اوہ وا نماز ہونی، پڑھ تھلے پھوڑیاں تے بھاویں مصلے پا۔ اوہناں وڈھنی بھل کے قصور مندا، اوہ جیہڑے بیجدے نیں اج روڑیاں پا۔ واہ واہ بابا جی، جیو۔ واہ۔ اک گل تے مینوں دس یارا، اوہ کیہڑے مذہب دے نال اتفاق رکھنا؟ ہاں ہاں۔ اک گل تے مینوں دس یارا، کیہڑے مذہب دے نال اتفاق رکھنا؟ نہا دھو کے کڈھنا چیر سدھا، ایہہ منہ وچ پائی مسواک رکھنا، ہتھ منہ دھونا مل مل کے، گل وچ چٹی پوشاک رکھنا۔ ایہہ کی دستور اے قصور وندا، کھوہ پلیت تے الو توں پاک رکھنا۔ واہ واہ، جیو۔ تے جھڑ گئے نیں شان گمان دے کھمب سارے، تے وانگ بوٹ دے ہو کے بہہ گیا میں۔ سڑکاں سکھاں دیاں سمجھ کے رہیا ٹردا، تے راہ دکھاں والے وچ پے گیا میں۔ دنیا دین سنبھالدا رہیا دوویں، سچ پچھو تے دوہاں تھیں رہ گیا میں۔ قصور مند نوں آس سی جنتاں دی، گھاٹ دوزخاں دی تھلے لہہ گیا میں۔ جی۔ مہرباناں سلطاناں ذیشاناں، مہرباناں سلطاناں ذیشاناں، بڑے کرم کمائے نی بھلا ہووے۔ ککھاں وچ سن رلدے بخت میرے، ککھوں لکھ بنائے نی بھلا ہووے۔ کلر شور زمین تے قدرداناں، ایہہ بوٹے کرم دے لائے نی بھلا ہووے۔ پتہ سارا سردار نوں کیتیاں دا، پردے عیباں دے پائے نی بھلا ہووے۔ جیو۔ اج اوہناں دے باغ پروار کھڑیا، کھوہ درد دے جنہاں دے وگدے نیں۔ اوتھوں خودی دی آواز نہیں آ سکدی، ڈھول عشق دے جتھے وجدے نیں۔ جی۔ اوس اگ تھیں دوزخ دی اگ ڈردی، طلبگار جیہڑے اوس اگ دے نیں۔ قصور مند اوہ چمکدے وانگ دیوے، تاہیے آئی قبراں تے دیوے جلدے نیں۔ دیس بگانا تے جوہ پرائی، ایس گلے میں ڈردا نہیں، تے رستہ روک کے تیرا کوئی گل زبانوں کر۔ واہ بابا جی۔ یا اج بیڑا شوہ وچ ڈبدا، یا جہاز سمندر تردا، قصور مند ڈردا ہتھ نہیں پاندا، پتہ اے اوہنوں اپنے گھر دا۔ انج ای گل۔ بے بہت خودی خراب کردی، رتی حسن تے جنہاں تے آؤندی اے۔ نہ اوہ کسے نال گل کردے، نہ اوہناں نوں کسے دی بھاوندی اے۔ خودی نال زمین تے پیر رکھدے، لمب نکل سمان نوں جاوندی اے۔ محمد بوٹیا، جوانی دے ڈنگ تھوڑے، اتوں شکل مندی نکل آوندی اے۔ کھلو جاؤ جی۔